بعد محترمہ جویریہ سہیل صاحبہ سے التماس گزار ہوں کہ وہ آج کے عید ملن مشاعرہ میں اپنا کلام پیش کریں۔ السلام علیکم۔ ویسے تو آپ لوگوں نے انور مسعود کی وہ نظم سنی ہوگی، اج کی پکائی۔ روز ہر گھر میں یہ مسائل ہوتے ہیں، آج کیا پکاؤں؟ ایسی ہر لڑکی کا، ہر عورت کا یہ رونا ہے کہ آج کیا پہننا ہے، کسی عید پہ، کسی شادی پہ کیا پہننا ہے۔ ویسے تو یہ اشعار میری امی کے ہیں، لیکن آج میرے زیر لفظ۔ آپی کہتی ہے، اج کی پائیے دس تیرا کی خیال اے۔ تھاپی کہتی ہے، میں کی خیال دساں، میری کی مجال اے۔ آپی کہتی ہے، جے توں کہویں تھاپیے، نخرے وکھا لئیے، لبھ جان چنگیاں تے ساڑیاں ہی پا لئیے۔ تھاپی کہتی ہے، کم والی ساڑی ہووے، 6 گز لمی ہووے، ہری ہووے، لال ہووے، سوہنی ہووے، پوری ہووے۔ نال ہون سوہنیاں کچ دیاں چوڑیاں، پیراں وچ پائیاں ہون جتیاں لاہوریاں۔ آگے آ جاتی ہے امی جان۔ امی کہتی ہیں، چھڈو پرے کڑیو، تہانوں کپڑیاں دی تھوڑ اے، تہانوں ایہہ دھوتیاں پان دی کی لوڑ اے؟ ساڑیاں دا گرمیاں چ کرو نہ بہانہ، ایہدے نالوں پا لوو کرتا پجامہ۔ تھاپی کہندی اے، کیپری پجامہ ہووے، گٹیاں توں اچا ہووے، لمبی جیہی قمیض ہووے، وڈا جیہا دوپٹہ ہووے، پیراں وچ پائیاں ہون سٹیل دیاں جھانجھراں، فیر ہووے پاون کسے گوانڈن کولوں منگیاں۔ امی جی، فیر کوئی اوس دا سواد اے، پر وی تے پایا سی، تہانوں وی تے یاد اے۔ تے آپی کہندی اے، تھاپیے، کرتے پجامے دی اونج ہر گل بھاؤندی اے۔ کرتے پجامے دی اونج ہر گل بھاؤندی اے۔ وڈیاں دے سامنے شرم ذرا آؤندی اے۔ چاندی دیاں جھانجھراں سٹیل نالوں چنگیاں، بھاویں ہوون کسے گوانڈن کولوں منگیاں۔ تھاپی کہندی اے، چلو آپی، فیر اج غرارے ہی پا لئیے، اسی اج تھوڑی جیہی شو ہی وکھا لئیے۔ تے آپی کہندی اے، غرارے پان نوں تے دل بڑا کردا اے، گوجرانوالے دے کوڑے توں دل ذرا ڈردا اے۔ غرارے پان نوں تے دل بڑا کردا اے، گوجرانوالے دے کوڑے توں دل ذرا ڈردا اے۔ تے تھاپی کہندی اے، دفع کرو باجی، شوخیاں کاہنوں ساڑیے؟ ساڑیاں سڑکاں تے اپنے غرارے کاہنوں پاڑیے؟ ساڑیاں دے نال کاہنوں ماریے اڈاریاں؟ کہن والے کہن گے کہ توتیاں کھلاریاں۔ تے آپی کہندی اے، دوجے دی وی سن، کجھ دوجے نوں وی کہن دے، ساڑیاں دی گل کسے ہور ویلے رہن دے۔ چنگا بھلا بجھ فیر میرا کی خیال اے؟ تے تھاپی کہندی اے، بجھ لئیے آپی، قمیض شلوار اے۔ دل کیا تھنگ ہے، ذرا غور سے سنیے گا۔ دل کے مکان کی کوئی سٹیئر نہیں ہوتی، کسی دل والے کی ہمیں کیئر نہیں ہوتی۔ دل تو ایک ایسا ٹیلی ویژن ہے، تصویر جس کی کبھی کلیئر نہیں ہوتی۔ دھکا لگاؤ اسے سٹارٹ کرنے کے لیے، گاڑی ایسی ہے دل جس کی گیئر نہیں ہوتی۔ مشکل ہے بہت اسے کنٹرول کرنا، پہیوں میں اس کے کبھی ایئر نہیں ہوتی۔ دوربین سے گر تم ٹرائی کر لو، یہ وہ چیز ہے جو کبھی نیئر نہیں ہوتی۔ یہ بات ہماری تھورولی سننا تم، جھوٹی باتوں کی اس میں لیئر نہیں ہوتی۔ دل تو ایک ایسا بزنس ہے، کوشش کرو جتنی بھی، شیئر نہیں ہوتی۔ دل تو ایک ایسا بزنس ہے، کوشش کرو جتنی بھی تو شیئر نہیں ہوتی۔ دل تو ایک ایسی تھنگ ہے دوستو، بات جس کی کبھی کوئی ریئل نہیں ہوتی۔ شکریہ۔ بہت اچھا جویریہ بیٹا۔ ابھی آپ کے سامنے جویریہ سہیل اپنا مزاحیہ کلام پیش کر رہی تھیں۔ جیسا کہ ابھی میرے دائیں طرف